خالق کائنات نے حضرت نوح علیہ السلام دی بیوی اور حضرت لوط علیہ السلام دی بیوی دا ذکر جڑا ہے 28-12 سورۃ التحریم آیت نمبر 10 دے اندر بیان کیتا ہے، صاف لفظاں دے اندر 28-12 دے اندر اللہ فرماتا ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. سچا مالک انہاں دو عورتاں دا ذکر پیا کرتا ہے جڑے نبیاں دیاں بیویاں سن، نبیاں دے نکاح دے اندر سن. ہن غور دے نال اس دے سادے لفظاں دے اندر ترجمے نوں سماعت کرنا ہے. اللہ فرماندا ہے، اللہ کافراں دی مثال دیندا ہے. نوح علیہ السلام دی عورت تے لوط علیہ السلام دی عورت، او ساڑھے دو قرب والے بندے، یعنی کہ دو نبی حضرت نوح علیہ السلام تے حضرت لوط علیہ السلام دے نکاح دے اندر سن، لیکن انہاں نے دغا کیتا ہے، خیانت کیتی ہے انہاں دے نال. اللہ فرماندا ہے اللہ دے سامنے انہاں نو کچھ کم نہیں آوے گا، کچھ کم نہیں آوے گا. انہاں دو نبیاں دی صحبت، اللہ دے دو پیغمبراں دی صحبت. اللہ دے بندیاں آسان فلا سید باویں کفر کیتی جاوے پھر بھی احترام کرنا چاہیے، باویں بے حیائیاں کیتی جاوے پھر بھی احترام کرنا چاہیے. میں کہ اللہ دے بندیاں کم علمی ہے، ایک کم سمجھیے، وہ کفر کر جاوے وہ تا اسلام دے وچوں ہی نکل جاندا ہے، نبی نہ رشتہ تا پہلے ہی ٹوٹ جاندا ہے. ہاں جی صدقے جاواں میرے رب نے حقیقت بیان کیتی ہے. جس وقت وہ دو عورتاں نبیاں دے نکاح دے اندر سن، قرب والے نبیاں دے نکاح دے اندر سن، اللہ فرماندا ہے انہاں نے دغا کیتا، اللہ دے سامنے انہاں نوں کچھ کم نہ آئے. اللہ فرماندا ہے فرما دے انہاں دوویں عورتاں نوں وَقِيلَ ادْخُلَا النَّارَ مَعَ الدَّاخِلِينَ. وہ دوویں عورتاں جڑیاں نے جہنم دے اندر جاون گیا انہاں لوکاں دے نال جڑے جہنم دے اندر جان گے. ان سمجھن دی گل اے وے ان نبیاں دی بیویاں جہنم دے اندر جا رہیاں نے، جہنم دا بالن بن رہی نے، انہاں لوکاں دے نال جا رہی نے جڑے جہنمی لوگ نے. کیڑی چیز سی جڑی انہاں نوں نبیاں تو دور کر دیتا ہے، صحبت وچ رہندیاں بھی سن پھر بھی کچھ فائدہ نہیں ملیا، کوئی انہاں نوں جنت نہیں ملی. رب نے قرآن دے اندر واضح فرما دیتا انہاں دے اندر ایک بری عادت سی، زبان نال دین نو مننا ہے تے دل نال انکار کرنا ہے، کافراں دے نال رل جانا ہے. اج کافراں نو جڑیاں راز دیاں گلاں ہوندیاں سن او جا کے دسدیاں سن، جدوں وہی نازل ہوندی سی وہ جا کے کافراں نو دسنا اج انج حکم آیا ہے، اج انج حکم آیا ہے، اج نوح علیہ السلام اے کہہ رہے نے، اج لوط علیہ السلام اے کہہ رہے نے. اللہ دے بندیاں فائدہ ہمیشہ انہاں لوکاں نوں ملدا ہے جڑے لوگ اللہ دے نبیاں دی صحبت نال ایماندار ہوندے نے. جڑے ایماندار ہوندے نے انہاں نوں نبیاں دی تے نیک بندیاں دی صحبت اثر کردی ہے.
کئی بندے تے اعتراض کرتے لے جی فلاں سی بابے کول گیا سانو فائدہ نہیں ہویا. میں کہا ہٹ دھرما تے بے ایمان او تیرے دل دے اندر انہاں دی نفرت ہے منافقت ہے. اس واسطے تینوں فائدہ بھاویں 1000 سال بھی انہاں کول بیٹھا رہے تینوں فائدہ نہیں مل سکدا. کیوں تو اندر دا منافق ہے. نوح علیہ السلام دی بیوی بھی اندر دی منافق سی کافراں نال رلی ہوئی سی. لوط علیہ السلام دی بیوی بھی منافق سی اندی کافراں دے نال رلی ہوئی سی. اس واسطے انہاں نوں تے نبیاں دی صحبت فائدہ نہیں دتا. تینوں ساڈے ولیاں دی صحبت کدوں فائدہ دے سکدی ہے؟ اس وقت ہی فائدہ دے گی جس وقت تیرے دل دے اندر پہلے پیار آوے گا, ایمان آوے گا, عقیدت آوے گی. ہاں جی جدو انج دا جذبہ آوے گا خدا دی قسم بابے فرید دی قبر تے جاویں گا, مہر علی شاہ دی قبر تے جاویں گا, تینوں سب کچھ حاصل ہو جاوے گا. سب کچھ حاصل ہو جاوے گا. جڑا بندہ ایمان وچوں نکل جاوے اے نہ سمجھا جو ان سید رہ گیا ہے ادب کرنا چاہیے. ہاں جی اسا اے گلاں کر کر کے اج انہاں لوکاں نوں بے ایمان چا بنایا ہے. یہی لوگ اج دے فلماں دے اندر بھی جی سید زادیاں بھی فلماں دے اندر کام پیا کردیاں نے, سید زادے بھی فلماں دے اندر کام پیا کردے نے. ہاں جی ننگے لباس پا پا کے ہاں جی معاشرے دے اندر حضور دی نسل نوں بدنام پیا کردے نے. او میں کہ اللہ دے بندیا صحبت اس وقت ہی فائدہ دے گی جس وقت کملی والے دے حکمات عمل کیتا جاوے گا. جس وقت کملی والے دے حکماں نوں ٹھکرا دیون. ہاں جی تعلیم کافر دی پسند کرن, کپڑے بھی کافر دے پسند کرن, ہاں جی چیزاں بھی کافر دیاں پسند کرن تے پیار بھی انہاں نال کرن تے آکھن ساڈا ادب احترام کرو. میں کہ نوح علیہ السلام دی بیوی جہنم دے اندر گئی, تو بھی ایویں دوزخ تے جہنم دا بالل بنے گا. ہاں جی تینوں فائدہ اس وقت ملے گا جس وقت حضرت آسیہ وانگو ایمان دا پختہ ہوئے گا. فرعون گھر والا ہوئے پر اس دے دل دے اندر اینا ایمان پکا ہوئے. فرعون دے ہاں جی عملہ جڑا ایمان نہ کر سکے انہیں جناب والا ہر چیز نو ٹھکرا دیتا ہے پر ایمان نو نہیں ٹھکرایا. او کافر دی بیوی ہے جنت دے اندر گئی ہے. اے دو نبیاں دیاں بیویاں نے جہنم دے اندر گئیاں نے. وجہ کی ہے کافر فرعون ہاں جی جڑا اپنے آپ نو خدا کلواندا سی انہاں دی بیویاں دا جناب والا ہاں جی جنت دے اندر حضرت آسیہ جاویں نوح علیہ السلام تے لوط علیہ السلام دی بیوی انہیں سال رہ کے صحبت دے اندر جہنم دے اندر جاویں. انہاں دے اندر ایک بری عادت سی چغل خوری دی, اسلام دی مخالفت کرن دی انہاں دے اندر بری عادت سی. ہاں جی ڈھڈو نفرت کردیاں سن. ہاں جی دشمناں دے نال کافراں دے نال پیار کردیاں سن. اللہ دے بندیا ایمان اس وقت ہی قائم رہندا ہے جس وقت کافراں دے نال نفرت کیتی جاوے, کافراں دی ہاں جی شعار والیاں چیزاں دے نال نفرت کیتی جاوے. اس وقت بندے دے دل دے اندر ایمان رہندا ہے جس وقت کافراں نال پیار آ جاوے. تو بھاوے لا الہ الا اللہ پڑھی رکھے, ہاں جی نمازاں پڑھی رکھے, روزے رکھی رکھے, حج کیتی رکھے, کوئی فائدہ نہیں ملے گا. فائدہ اس وقت ہی ملے گا جس وقت کافراں دے نال نفرت کیتی جاوے.